علامہ بیٹھا ہے سوچ رہا ہے، مجذوب آیا، اسے شعر پڑھا، اس آکھیا انا الحق گفتن منصور تاویل نمی خواہد، انا الحق گفتن منصور تاویل نمی خواہد، گدا گم می کند خود را چو دولت می کند پیدا، انا الحق گفتن منصور تاویل نمی خواہد، گدا گم می کند خود را چو دولت می کند پیدا۔ مجذوب کے آکھیا خیال تو اللہ تعالیٰ اسا مطلع کر چھوڑیا کہ علامہ اقبال کیا سوچ رہا ہے، اس کا جواب دے۔ اے میں ایک مجذوب دی گل کر رہا جڑا کیڑا ہے کوئی علامہ بھی نہیں، بس تجلی ذات پہ گئی کسی لمحے۔ وہ اس نے بارش ٹیران تے وس بھی نہیں ہے تے بندیاں تے نہیں وسنا ہو، وہ بندیاں وچ وسنے والا بندیاں ہوتے نہیں وسنا۔ میں کہے آکھیا کہ بندیاں نے دلاں وچ وسنے والا بندیاں ہوتے نہیں وسنا، تے بارش اگر ٹیران تے وس سکنی ہے باغاں تے نہیں وسنی نا، روزیاں تے مسیتاں تے بھی وسنی تے ٹیراں تے بھی وسنی ہے، تے کجے اے جائے کسی آجز تے وس ونجے تے اساں کو ڈک سکنا ہے، بس اس مجذوب تے وس گیا تے اساں اطلاع دے چھوڑی کہ اے چوٹی نہ پڑے آئی تے اے سوچ سکنے تے علامہ اقبال پتہ نہیں کہ علی بخش کھلوتا ہے وہ کہ سوچنا پہ ہے، علامہ نہیں پتا لیکن اس مجذوب پھٹے پرانے کپڑے والے پتہ ہے کہ سوچ رہے ہیں۔ سمجھ آئی؟ تے علامہ اقبال ساری عمر تعلیم جڑی ہے وہ اقدہ نہیں حل کر سکی، ایک درویش نے حل کیا، ایک فقیر حق مست نے حل کیا۔